الحمد لله الحمد لله الذي لم يزل عالما عالما قديرا حيا قيوما حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على رسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک سب حضرات برادر عزیز، برادر ذی وقار،
اہل سنت اور خصوصاً اس مسجد دی بہار عالم باعمل استاذ الحفاظ جناب حضرت علامہ مولانا قاری و حافظ محمد آصف صاحب خطیب جامع ہازہ، پیکر خلوص و محبت جناب صوفی نذیر احمد صاحب رضوی، برادری عزیز جناب حضرت مولانا حافظ محمد عثمان صاحب، دیگر پروقار علماء اہل سنت، عوام اہل سنت، عشاقان مصطفیٰ، غلامان اولیاء، السلام علیکم۔ تواڈے پنڈ دے اندر آؤندیاں مینوں عرصہ ہو گیا ہے، کافی دفعہ حاضری ہوئی ہے اس مسجد بھی، کئی دفعہ علامہ مرتضی صاحب مرحوم انہوں نے گھر بھی، اور چودھری رحم الدین صاحب انہوں نے ڈیرے تے مختلف جگہ تے، علامہ حافظ مخصوص صاحب انہوں نے بلاوے تے کئی دفعہ حاضری ہوئی ہے۔ تو اج دا یہ پروگرام ساڈا کٹھیا ہونا تواڈے علم وچ ہوئے گا کہ جناب صوفی نذیر احمد صاحب یہ بڑے پرانے ساڈے بیلی نے، انہاں دے مرحوم چچا انہاں دی یاد وچ یہ پروگرام کر رہے ہیں۔ طبیعت حاضر، گرمی بڑی لوگوں دی مت ماری، کچھ کرونا نے اتنا ڈرا دیتا ہے۔ تو میں خطبہ بھی اپنے طریقہ کار تو ہٹ کے ذرا اس طرح پڑھیا، کئی راز ہوندے نے پھر بابیاں دے، خطبہ لمبا پڑھدا سا، خطبہ بھی اتنا لمبا نہیں پڑھیا کیونکہ تسی بھی ساڈے خطبیاں تو تنگ آئے پھر دے ہو۔ تو قرآن مجید فرقان حمید دی دو آیات میں تلاوت کیتیاں نے، میرے حال ویکھو کہ کلفیاں لین جانا جی، کلفیاں والا ہے جی، سبحان اللہ، ٹھیک ہو؟ تو مینوں صوفی صاحب نے، تسی ایتھے آ جاؤ، بندہ ایمن آباد ہوندا سی اتھوں، اچھا انہوں نے مینوں حکم فرمایا کہ چونکہ اج ماں باپ دی بے ادبی ایک فیشن بن گیا، کی ہے نہیں ہوں یار، تسی اج بھی مینوں مطلب چیک کر رہے ہو کہ ضیاء صاحب نے تقریر کتے بھولتے نہیں گئی، تو بھول جانا بھی بندے دی ہے نا فطرت، لیکن تسی ذرا تھوڑا جہا ذوق لے کے بیٹھو۔ معاف کرنا، اسی ایسی ترقی والے پاسے ٹر پے ہیں کہ ترک گئے ہیں، ماں باپ دی بے ادبی بھی میں عرض کیتا ہے کہ فیشن ہو گیا،
جی ہے نا. اس واسطے اس موضوع نو کم از کم سال دے اندر ایک دفعہ مقتدیاں دے سامنے خطیب نو بیان کرنا چاہیے. شاید کسی نو اللہ ہدایت دے دے. توجہ ہے جناب دی. بسم اللہ شریف دی بات چلو والناس دی سین تک سارا قرآن پڑھ لے. ماشاءاللہ میرے سجے حافظ صاحبان بیٹھے. بسم اللہ شریف دی بات چل کے والناس دی سین تک سارا قرآن پڑھ. بار بار پڑھ, 1000 بار پڑھ. اللہ تعالیٰ نے کسے آیت دے اندر اے نہیں فرمایا کہ ماں باپ نال انصاف کرے ہو. کدھرے پورے قرآن دے اندر ایک کسے جگہ تے نہیں فرمایا کہ ماں باپ نال عدل کرو, ماں باپ نال انصاف کرو, عدل کرو. اے نہیں فرمایا. گل تے غور ہوئے, توجہ ہوئے, بندہ سوچے, فکر کرے, پھیرے. پورے قرآن دے اندر جتھے بھی اللہ تعالیٰ نے ذکر فرمایا, کدھر فرمایا میرا بھی شکر کر تے ماں باپ دا بھی شکر کر. انشکر لی ولوالدی الی المصیر. میرا بھی شکر اور والدین دا بھی شکر ادا کر. نال رکھیا رب نے اتھے. تے پورے قرآن دے اندر جتھے بھی ذکر فرمایا اکثر و بیشتر مقام تے اللہ تعالیٰ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. کی فرمایا؟ وَبِالْوَالِدَيْنِ. یہ میرے نال پڑھو گے تو تانوں بھی ثواب ملے گا, پر جے تہاڈا نہ کوئی ضرورت سمجھو ثواب دی تے علیحدہ گل. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. ماں باپ نال عدل دا حکم نہیں دیتا رب نے, انصاف دا حکم نہیں دیتا کہ جو او کردے نے تو بھی کر. نہیں فرمایا وَبِالْوَالِدَيْنِ. ماں باپ دا کسے پاسے گئے نے انہاں دا رستے کھڑیاں ہو کے انتظار کرنا, استقبال کرنا, یہ بھی عبادت ہے. استاد دا انتظار, شیخ کامل دا انتظار, پیارے بھی عبادت ہے. لیکن آج گل ماں باپ دی عظمت تے کرنی ہے. اللہ فرماندا ہے وَبِالْوَالِدَيْنِ احسان کر. عدل کیے, عدل تے وے کسے نے 10 تینوں دیتے, تو 10 انہوں لوٹا دیتے. انہیں تینوں پتھر ماریا, تم بھی پتھر مار دیتا. لیکن احسان ہے وے کہ کوئی پتھر مارے او دے بدلے وچ دعا دے دے. جی میرے آقا دی زندگی سیرت یہی ہے نا. اور پھر ایک اور چیز بات ہے وے کہ کسے عالم خطیب دی تقریر چو تو انہوں 2-3 ایسے پوائنٹ لب جاندے نا اور انہوں نے اپنا لو تو شاید ایک پوائنٹ ہی تہاڈی بخشش دا سامان بن. اللہ نے حضرت قبلہ حافظ صاحب بیٹھے نے, خدا تعالیٰ نے یہ بھی فرمایا کہ ماں باپ دے سامنے اُفم ولا تنہرہما وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما. ماں باپ دے سامنے اف بھی نہ کری. کی فرمایا؟ تقریر اگر میں کراں گا تسی تھوڑا جہا میرا ساتھ دیو نا. افم ولا تنہر. ماں باپ دے سامنے
جملہ حافظ آصف صاحب ایک چیز میں عرض کرنا چاہنا علماء دی خدمت ہے، چونکہ تسی تو انجی آؤندے ہو ٹر جاندے ہو، لفظ اف میں اپنی ناقص عقل دے مطابق یہ سمجھا، اف دا مطلب مزید اگر میں کھول کے تانوں سمجھاواں، اف دا مطلب ہے کہ کوئی کام تیری طبیعت دے خلاف، تیرے مزاج دے خلاف بہت بڑا کام کوئی ماں باپ نے کر دیتا، تو اس دے وچ دخل تے نہیں دیتا لیکن اتنی گل کہہ دیتی، اوہو، اے اف دا مانا یہی بنتا۔ اللہ تعالیٰ نے اس تو بھی منع فرمایا، کی کیتا ہے؟ بولو ذرا دب کے، کی فرمایا؟ یہ دا مطلب ہے جن نے اف کیتی انہیں خدا دی نافرمانی کیتی، ماں باپ دی نافرمانی کی ہویا اصل چ، چونکہ خدا تعالیٰ دے حکم دی اس نے ہے۔ تے اگلی جڑی میں گل بڑی پتے دی گل تہاڈی خدمت عرض کرنا چاہنا، میں اس نتیجے تے پہنچیا کہ یہ اتنا چھوٹا لفظ ہے، اف، سی نہ کری، زبان نہ کھولی، دند نہ چکی، کہ میں سوچیا کہ اگر اس تو کوئی چھوٹا لفظ وہ دے دربار وچ بھی ہوندا تے رب وہ بھی استعمال کر، بولو وہ بھی اللہ ہاں ہاں فرماندا ہے وَقَضَى رَبُّكَ۔ قرآن سونے انداز وچ پڑھیا کرو، سونا کلام، کی خیال ہے؟ اللہ انہاں چوں نہ کرے کہ جنہاں نے مطلب پشاور تو چل کے کراچی تک انہاں طرز رجسٹرڈ کرائی، قرآن دے معنی مفہوم بھاویں بدلدا جائے لیکن وہ کہندے نے ساڈی طرز ایک کوئی، سمجھ گئے ہو گئے؟ لیکن سنی خدا دی قسم میں قرآن پڑھ دے انج معلوم ہے قرآن نازل ہو گیا۔ میں تو بیکار جہا بندہ، ساڈے استاد قاری غلام رسول صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، میں کو نہ کو چند دن پڑھے فخر پاکستان بدر دے اندر جنہوں نے قرآن پڑھے، آہا، قاری صداقت صاحب، قاری کرامت علی نعیمی صاحب، یہ اہل سنت دے قاری نا، انہاں چو ہے ہونا بھی نہیں ہے۔ میرا رب فرماندا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میں بڑھا ہو گیا یار، تسی تو جوان ہو، آہا، اللہ فرماندا ہے عبادت کر اس رب دی جس دے بغیر کوئی لائق سجدہ ذات نہیں۔ عبادت اس دی تے اگے نال ہی حکم دے دیتا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ علماء نے لکھیا کہ قرآن پاک پڑھو نا، جگہ جگہ تے اللہ فرماندا ہے اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ نماز قائم کرو، وآتوا الزکاۃ، اور زکاة دا فریضہ بھی پورا کرو۔ علماء نے لکھا کہ جڑا بندہ نماز تے پڑھ ہے
لیکن صاحب نصاب ہونے دے باوجود زکات نہیں دیندا، او دی نماز کوئی نہیں، او دی نماز کوئی نہیں۔ اسی طرح فرمایا رب تعالی نے ہر جگہ تے فرمایا عبادت میری ہے، میری عبادت تو بعد وبالوالدین احسانا۔ ذرا کھل جاؤ نا، میں کہنا ہر روز آنا کدے کدے ہی ہے۔ وَبِالْوَالِدَيْنِ، یہ قرآن دے الفاظ نے، تسی یہ یقین کر کے پڑھو کہ اللہ تے اللہ دے رسول اللہ وعدہ ہے ایک حرف دے بدلے میں 10 نیکیاں، لیکن شاید تو اڈے کل چوکھیاں ہو گئی ہیں، جان دیا میں نو دے دے آئیے۔ ہاں میرے نبی دی بارگاہ وچ صحابیہ دے رویا، عرض کیتی یا رسول اللہ میں جنگ دا ارادہ رکھنا تے آپ دے کول آیا اجازت لین مشورہ کرن، فرمایا جنگ دے ارادے تو جڑا اگلا ارادہ ہے تیرا وہ بھی دسنا۔ ہاں عرض کیتی یا رسول اللہ اگلا ارادہ تے پھر یہی بھئی جنگ جس واسطے جانا چاہنا سر کٹاواں گا جنت مل جائے گی۔ بولو کی ملے گی؟ جنت مل جائے گی۔ میرے نبی نے فرمایا جے تلواراں دے سائے تھلے جنت تے آ تینوں دساں تیرے گھر وچ بھی جنت۔ بولو بولو تیرے گھر وچ جنت ہے یا رسول اللہ کس طرح؟ فرمایا ماں آئی، عرض کیتی یا رسول اللہ میری ماں وڈیری جی ماں میری ہے عمر رسیدہ۔ میرے نبی نے فرمایا تینوں سفر کرن دی لوڑ نہیں، تینوں تلوار اٹھان دی لوڑ نہیں، الجنت تحت اقدام معرف باللام استعمال فرمایا میرے نبی نے، کی مطلب؟ فرمایا کہ یہ مطلب نہیں کہ تیری ماں زاہدہ ہوئے عابدہ ساجدہ عبادت گزار ہوئے تے پھر او دے پیران تھلے جنت ہے۔ فرمایا اگر ماں گناہگار بھی ہے تے اولاد دی جنت او دے پیران دے۔ اچھا تسی اس تے کدے غور کیتا ہے؟ پر تسی کہندے ہو سانوں کی غور کرن دی لوڑ ہے، تسی مولوی جو ہے ہو، تسی پہ کرو غور، نہیں غور کرو اس گل تے کہ اللہ تعالیٰ نے یہ کیوں نہیں فرمایا ہائے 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 کہ میں ماں دے متھے چ جنت رکھ کہ فرمایا کمڑی والے نے؟ حضور نے یہ نہیں فرمایا ماں دے سینے چ رکھ دیتی، یہ نہیں فرمایا ماں دے سینے چ رکھ دیتی، بلکہ اللہ دے رسول نے فرمایا جنت کتھے؟ ماں دے پیران دے اتے نہیں، کی فرمایا؟ تھلے۔ اس تے غور کرو نا، سن دے ہو پڑھ دے ہو پر غور نہیں کر دے۔ تسی کسی دوست والی اینج پیر کرو نا تو آکھے گا تینوں تمیز نہیں، نالے دوستی دا دعویٰ کر رہا ہے لیکن اس دے باوجود وہ آکھے گا تو میرے وال پیر کر چھڑیا۔ اللہ نے فرمایا ماں دی اگر شان پوچھنی ہے تے میرے رسول کو پوچھ، میرے کو پوچھ، یہ جنت جدے واسطے تو دن رات گوڑے رگڑے نے تے بڑی بھجنس کیتی ہے۔ فرمایا ماں دی یہ شان ہے کہ جیڑا پیر کسے وال تو کریں تے وہ پسند نہیں نہ کردا، میں ماں دیاں پیران دے تھلے جنت رکھ۔ بولو بولو تحت اقدام ماں دیا، ہاں ماں دیا پیران دے
جنت جے کر گناہگار ماں اُدیاں پیراں دے تھلے جنت تے جڑی پوری امت دی ماں جدی شان وچ اللہ نے 18 آیتاں نازل کیتیاں نے ماں دیا پیران دے تھلے چلے حضور دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر ہویا عرض کیتی یا رسول اللہ سب تو زیادہ حق ارشاد فرماؤ کہ میرے تے یہ مخلوق دے اندر کد ہے فرمایا تیری ماں دا عرض کیتی یا رسول اللہ اس تو بعد پھر فرمایا پھر تیری ماں دا عرض کیتی یا رسول اللہ پھر فرمایا پھر تیری ماں دا صحابی نے جدوں چوتھی مرتبہ سوال کیتا ہے نا کہ یا رسول اللہ پھر کدا کے فرمایا ثم ابو کا پھر فرمایا تیرے باپ دا تیرے میرے نبی تو زیادہ انصاف اور عدل والا کائنات وچ کسے ماں نے جمعیا نہیں میرے نبی نے پھر انصاف دیتا ہے نا کوئی خیال کرے ہاں روپے چو ایتھے 4 آنے حق باپ دا بیان کیتا جا رہا ہے تے 12 آنے ماں دا وہ دی وجہ کی ہے او دی وجہ ہے ہاں جدوں تو ماں دے شکم دے اندر آیا ماں نے حلال چیزاں تو بھی اجتناب کیتا کہ فلاں چیز کھاواں گی میرے بچے نو تکلیف ہوئے گی ایسا ہی ہے نا حلال چیزاں تو بھی اجتناب کیتا بڑیاں لذیذ چیزاں تو اجتناب کیتا بظاہر کہہ لینا تو سوکھا ہے جی میں تو ویکھیا بندے مرنڈا ویکھ لین تے پاگل ہو جاندے مسیتاں چوڑاں تو لڑائیاں ہو جاندیاں ماں نے حلال چیزاں بڑیاں لذیذ چیزاں تو اجتناب کیتا پھر تو ماں دی گود وچ آ گیا اور جو کچھ پیدائش دے وقت ماں نے برداشت کیتا ہے موت و حیات دی کڑی ہوندی ہے کیڑے پاسے گل لگدی ہے وہ تکلیف صرف ماں جان دی ہے یا خدا جان دا جی ہاں ہاں پھر باپ رات نو مٹھی نیندر سو جاندا ہے اپر ٹھنڈیاں تے کالیاں راتاں سردی دیاں راتاں تو ماں دے بستر تے پیشاب کیتا ماں نے تینوں سکے تے لٹایا آپ تیرے پیشاب والی جگہ تے لیٹی پھر تو دوسرا حصہ بھی گندا کر دیتا ماں خود اودے تے لیٹی اپنا بستر تیرا بستر اپنا سینہ بنا لیا اپنے سینے تے لٹایا ہاں ہاں تائیں میرے نبی نے فرمایا حق باپ دا بھی ہے اور ایک مقام تے آ کے باپ دا حق زیادہ بیان کیتا ہے لیکن اس مقام تے حضور علیہ السلام نے فرمایا کہ اے مصیبتاں تے تکلیفاں جڑیاں ماں نے دیکھیاں نا اس واسطے اور پھر حضور نے صرف بیان نہیں کیتا حضور نے اس تے عمل کر کے دکھایا طبیعت حاضر تے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور 1,24,000 پیغمبر دا اے موضوع رہا بلکہ میرے کو اگر صحیح بات پوچھو تے اے او موضوع ہے جس تے غیر مسلم بھی گفتگو کر دے نا ماں دی عظمت تے طبیعت حاضر ہے ہاں ہاں پھر جے کر ماں راست
हस्ती होवे बेटा सुल्तान बाहू जमदी है, मां पाक होवे पुत्र फरीदुद्दीन आएगा, मां उम्मुल खैर होवे पुत्र गौसे आजम आएगा, मां माहे नूर होवे पुत्र मोइनुद्दीन आएगा। हाँ हाँ मां जेकर फातिमा ज़हरा होवे पुत्र हुसैन आएगा, मां हाजरा होवे पुत्र इस्माइल ज़बीहुल्लाह आएगा, मां आमना होवे पुत्र मोहम्मद रसूलुल्लाह आएगा। हाँ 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 अजमत रसूल पर की क्यों कहते हो? नहीं अगे तुसी कहो ना, इज्जत रसूल पर, अजमत रसूल पर, जान भी ते दाढ़ी ये भी रखना फिर जी। नाराज तो नहीं हो गए? नहीं सानू कोई हिस्सा बनाना जे अपना ही फायदा थोड़ा। रोज नाले नाई दे काबू आए रहते हो, हुजूर दी सुन्नत ते अमल करने वाले चेहरा भरिया सोहना। अल्लाह दी कसम मैं दुनियावी अंदाज कदे ख्याल करना बंदा है ना, ख्यालात दी दुनिया दौड़दा है कि अगर दाढ़ी खूबसूरती दी अलामत ना होंदी ते अल्लाह इस चीज़ ते कादिर सी कि सारी कायनात नूं एक पासे करके अपने महबूब दे चेहरे ते दाढ़ी ना होनी। कादिर है कि नहीं? हाँ हाँ उदी ज़ात इन्नल्लाह अला कुल्लि शैइन कदीर। वो हर शायद कादिर है, ताकत रखता है, पावर रखता है। तो फिर ये नारा तां फबदा है जे तेरे चेहरे तो पता लगे कि कमली वाले दा गुलाम आ रहा है। बोलो बोलो कमली वाले दा। बात केड़ी चल रही सी? मां दा मकाम। खुदा दी कसम मेरे नबी असर दी नमाज पढ़ के ना ते हुजूर दी अखां च आंसू ने ते सहाबा ने पूछा या रसूल अल्लाह की गल है? फरमाया अज मां दी याद आई, अज मां दी। और तैनू तो मैनू समझाने वास्ते सरकार ने फरमाया मेरा दिल करदा है मैं कदे इशा दी नमाज नीती होंदी ते मेरी मां आवाज दे, मैं नमाज तोड़ के मां दी गल सुनदा। इतनी बड़ी इज्जत, इतना बड़ा मकाम ते सब कुछ तेरे घर दे अंदर है। बोलो ना सब कुछ तेरे। अज तो देखो ना वडेरी मां वडेरा बुढ़ा बाप गल करे ना ते नौजवान जिन्होंने कोई चार लफज इंग्लिश दे आउंदे ना है ओदा खास करके कमाल है। वो कहता अम्मा बाबा चुप कर तू किसी बंदे नूं गल करन दे। और जलीला बेगैरता कमीनिया जिन्हें तेनू जम्मिया अज वो बंदियां चों निकल गई। हाय हाय वेखी किधरे खुदा दे गजब नू दावत नहीं दे रहा। मां बाप दा एहतराम करे, मां बाप की खिदमत कर। आ तेनू दसां जिन्हां ने मां बाप की नौकरी दी है वो की बने ने। हजरत इमाम हसन बसरी रज़ी अल्लाह ताला ये 14 साल की उम्र के अंदर, बोलो ना 14 साल की उम्र के अंदर हजरत सैयदना अली उल मुर्तज़ा शेर खुदा आपने इमाम हसन बसरी के सिर से
دستار خلافت رکھی, عزت دی پگڑی رکھی ہے. میں پڑھیا ہے کہ شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ, یہ جناب واسطے میں پیش کر رہے ہیں, اگے پہنچنا. حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ بہت بڑی شخصیت ہوئی, اور حضرت خواجہ فخر جہاں دہلوی ہیں, یہ ٹوٹیاں تے وضو کر رہے سا تے گل چھڑ گئی, شخصیتاں دونوں با کمال. شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علمی مقام بڑا سی, تے خواجہ فخر جہاں دہلوی اللہ دے ولی سا. بات چھڑ گئی, حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ انہاں دیاں 4 پشتاں محدث, تے حضرت خواجہ فخر جہاں دہلوی نو کہنے لگے کہ حضرت حسن بصری نے حضرت علی المرتضیٰ دی زیارت نہیں کی, بیعت نہیں کی, اس سلسلہ تہاڈا منقطع. آپ نے دلائل دیتے, تے جدوں حضرت خواجہ فخر جہاں دہلوی آپ نے اس دی سند پیش کی تھی نا, جواب دیتا, تے شاہ ولی اللہ چپ ہو گئے. ہائے اللہ والے جو مقام دیکھو نا, چپ ہو گئے. تے فرمایا جواب نہیں جو دے دے شاہ صاحب. تے کہنے لگے کل جواب دیاں گا. بولو کتنے ہو؟ میں جواب کل دیاں گا. نماز اثر نو ٹر گئے, نماز اثر پڑھی. خواجہ فخر جہاں دہلوی دے مرید بھی سن کھڑے جدوں یہ بات ہو رہی سی. تے خواجہ فخر جہاں دہلوی نے فرمایا شاہ صاحب نے انشاءاللہ کیا سی. جدوں کیا نا میں سویرے جواب دیاں گا, کل جواب دیاں گا, انشاءاللہ کیا سی حضور انشاءاللہ تے نہیں سیکھیا. فرمایا کی پتہ پھر شاہ اور سویرے ہون یا نہ ہون. خواجہ فخر جہاں دہلوی اے حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ دے مرشد, خواجہ شاہ سلیمان توسوی دے دادا مرشد نے, پیر سیال دے پردادا مرشد نے, اگے پھر خواجہ میر علی شاہ صاحب. اچھا جدوں یہ گل زبان چو نکلی نا, تسی تے زبان نو ہلاندے ہی نہیں نا, نظر نہ لگے. کدے من تساں سوچیا ہے بھی اللہ نے منہ میں زبان کا دے واسطے رکھی منہ چ؟ میں تے اس تے غور کیتا ہے. ہاں میں سوچیا کہ دی زبان حق نے, میں کہا چلو کوئی شعر ہی پڑھی تسی جے خوش ہو جاؤ. دی زبان حق نے ثنائے مصطفیٰ کے واسطے, اور دل دیا حب حبیب کبریا کے واسطے. رومی کہندے نے انہاں دی گل کی پوچھنا ہے, اے تے او نے کہ گفتگو اللہ بابد گرچہ از حلقوں میں عبداللہ بابد. رومی کہندے نے زبان انہاں دی حرکت کر دیئے, کلام تے آپ کر دے, تے جدوں یہ ہے نہیں تے پھر تو روڑا کدا پایا ہے. یہ گل سمجھا دیں. خواجہ فخر جہاں دہلوی نے فرمایا شاہ صاحب نے انشاءاللہ کیا سی جدوں کہندے سن سویرے جواب دیاں گے. عرض کہتے حضور انشاءاللہ تے نہیں سی کیا. فرمایا پتہ نہیں پھر شاہ جی سویرے ہون گے نہیں. یہ ایویں کہہ دیتا سی, ویکھ کے کیا سی. اسیاں شنید والے, یہ نے دید والے. لوح محفوظ پیش استول, انہاں دے سامنے لوح محفوظ دی تختی ہے. جے انہاں دی نظر لوح محفوظ تک ہے تے
جس دی خاطر لوح و قلم بنائے گئے نے اس دی ماں دی اکھ دی پرواز کتھوں تک ہوئے گی، پہنچ کتھوں تک ہوئے گی۔ اچھا میں اگر چاہوں نا تو انہوں مطلب ہے ذرا ہلا دیں تڑفا دیں، پر میں چاہنا میں کچھ نال ساڑھے ساتھی بیٹھے نے جنہ کچھ ہے میں انہاں واسطے بھی کچھ ذوق دا سامان۔ تو حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ آپ دے بارے آپ نے فرمایا کہ میں دلائل دیتے نے، انہاں کہا سویرے جواب دیاں گا، اور حضرت خواجہ فخر جان دہلوی دی زبان تو نکلیا پتہ نہیں پھر سویرے شاہ جی ہون کے نہیں تے شاہ صاحب دا اعلان پیا ہوئے کہ کوچ کر گئے نے، جو زبان چو نکل گیا ہو گیا۔ باتیں ہو رہی سی کہ ماں دی عظمت جنہاں نے ماں دی نوکری دیتی ہے حضرت خواجہ حسن بصری۔ یہ لوگ ایمیں نہیں آج تک ترانے پہ گاؤں دے، آپ دی پریزگاری دا عالم ہے وے علی دا خلیفہ ہوئے، پھر امام المتقین دا خلیفہ آپ دا حال ہے وے کہ کچے کوٹھے پرنالے ہوندے ساننا تے بندہ گزریا ہے اتنا روئے نے رات نو رب واسطے، رب نو منان واسطے خواجہ حسن بصری اتنا روئے نے کہ چھت تے نماز پڑھ رہے نے تے پرنالے چوں آنسوان دا پانی ڈگے بندے دے کپڑ ہائے ہائے کی تو انہوں سناواں تسی اگے ہی پورو تے کپڑیاں تے پہ ہے تو انہیں نظر چکے ویکھیا لوکاں نو تمیز ہی کوئی نہیں، کتھے پرنالا لا چھڑے لوکاں دے کپڑے گندن کرن سے تے میں نماز پڑھن چلے، نمازی سی نا، نمازی سی تے نماز واسطے چلے میرے کپڑے پلیت ہو گئے۔ خواجہ حسن بصری دی چیخ نکلی، فرمایا واقعی جان والیا یہ گناہگار دیاں سنے واپس جا کے کپڑے اپنے دھو کے نماز پڑھ ہائے راتی زاری کر کر رونا کہ نیند اکھاں دی دومن پر فجری گنا ہر کہاں تے سب تھی نیویں ہو۔ حضور کہتے ایتھے آ جاندے نا تو میں ذرا زیارت بھی کردا رہندا تانوں ویکھ ویکھ کے تقریر کرنی ایتھے حضرت نوں جگہ دے بسم اللہ کرا طبیعت حاضر ہے۔ حضرت خواجہ حسن بصری طواف کعبہ پہ کر دینے ہن صوفی نذیر دی بھی طبیعت خوش ہوئے نا، آپ طواف کعبہ پہ کر دینے تے ایک جوان ویکھیا جے دے مونڈیاں تے معلوم ہوئے کہ کوئی گٹھڑی تے گٹھڑی چوکے وہ بھی طواف کر رہا ہے، آپ نے دوروں ویکھیا تے آواز دیتی، فرمایا جان والیا ٹھہر، میں کہا کی کہنا ہی، فرمایا ایک کعبہ ہے کو پاکستان تے نہیں جتھے تیرا سامان چوری ہو جائے جتی لے کے اللہ بیلی ہوں، تو اے گٹھڑی چوکے تے سائیڈ تے لا کے رکھ دے تاکہ آسانی نال طواف کر سکے۔ تے نوجوان نے رک کے کہا میں نے ایک گل دس یہ جو کچھ میرے مونڈیاں تے اگر میں لا کے رکھ دیاں تے رب میرا طواف قبول کر لے گا، ویسے رب میرے قبول کر لے گا، منظور کر لے گا۔ آپ نے حیران ہو کے فرمایا وہ کیڑی شے ہے جڑی تو مونڈیاں تو لا دے میں تے رب طواف نہیں مانگدا؟ عرض کیتی غریب نواز میرے مونڈیاں تے میری بڈی ماں ان سواد آیا نا ذرا سامنے آ کے طالب دیدار ہے اللہ
ایمانی گل ہے بوٹا بندہ ہے رنگ شنگ پنجدا رہو دوجیاں نوں وکھاؤਣ واسطے لے پتہ لگے سنیاں دا مولوی جوان ہے لیکن حج دیاں گلاں نے آصف صاحب بچے سن ادوں اسی تقریراں ہے تے لیکن میری تقریر وچ تانوں کوئی بڑھاپا نظر آ رہا تسی سوچدے ہو کہ حلوے نال کوئی رگاں پالش کر کے آیا یہ اس طرح آواز میں دس رہا سا کہ بچے نوں میں آکھیا میں اچار نال روٹی کھادی لسی دا گلاس پیتا ہے تے 2 گھٹ چاہ دے آ کے تو پھر نذیر صاحب ادھی انہم دیتی تاں ہی اج بول دینے پہ حضرت خواجہ حسن بصری طواف کعبہ پہ کر دینے میں تے جے اپنا والیم روکے ہے اٹھ کے بیٹھا طواف کعبہ پہ کرن تے نظر ماری تے فرمایا اے اللہ دے عرض کیتی غریب نواز مینوں یہ دسو میں مونڈیاں تو لا کے رکھ دیواں تے رب طواف من لے گا آپ حیران ہو گئے ایسی کیڑی شے ہے جنوں تو مونڈیاں تو جدا کر دے میں تے رب طواف ہی نہیں قبول کردا عرض کیتی غریب نواز ہے میری بڈھی ماں ہے ماما نو تکے دین والے ہو ہوش کر میری ضعیف ماں خواجہ حسن بصری دیاں اکھاں چوں آنسو آ گئے آپ نے کوئی جواب نہیں دیتا اگے ٹر پہ تو فرمایا شیر خدا دے خلیفے ذرا رک کے جواب دے حسن بصری اے میری ماں ہے میں ملک شام دے آخری حد تو آیا تے مینوں اسی طرح میں ماں نو ننگے پیریں جتی نہیں پائی ماں نو مونڈیاں تے سوار کر کے میں 7 حج کرائے نے ایک مسئلہ تے دس کی پوچھنا ہی عرض کیتی حضور میں ماں دا حق ادا کر چھڑیا ہائے ہائے خواجہ حسن بصری نے ایک چیخ ماری فرمایا ماں دا حق پوچھن والے اے 7 حج جڑے پیدل تو ماں نو مونڈیاں تے چک کے کرائے نے اے تے ماں دے پیٹ دے اندر جڑا ایک دفعہ تو کروٹ لئیے پلٹا لے اے او دا حق بھی ادا نہیں ہویا تے او دا بدلہ بھی بولو تسی ادھر کھبے پاسے لوگ نہیں بول لے پتہ نہیں کی گل اے او دا حق بھی ادا ہائے ہائے کیسے کیسے کمال فوق کل ذی علم علی ہر علم والے تو علم والا اوپر ہر ماہر تو اگے ماہر ہے او دا نظام ہے حضرت خواجہ حسن بصری ایک دفعہ دریا دے کنارے تے نا پہ پھر دینے تے ایک نوجوان ویکھیا سن رہے ایک نوجوان ویکھیا او دے بازو تے عورت لیٹی ہاتھ وچ بوتل کدے آپ پیندا ہے کدے اس عورت نو پلاندا ہے کھڑے نے آپ تے خیال آیا بندہ بڑا غلط ہے شراب آپ بھی پی رہا ہے بازو تے عورت نو لٹایا انہوں بھی پلا رہا یہ خیال آیا نا کہ کشتی آئی ہے کشتی وچ 10 آدمی سوار سن تے پانی نے گھیریا نا کشتی نو تے کپر پیا تے کشتی جڑی الٹ گئی غرق ہو گئی نوجوان نے بازو کھچیا عورت دے سر دے تھلے ماری چھاڑ ایک کٹ کے لے اندہ دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں نواں 9 کٹ کے لے اندے نا تے حسن بصری وال ویکھیا فرمایا میں تے انج دا ہی ہوواں گا جویں دا تو سوچیا ہے واہ واہ میں تے انج دا ہی ہوواں گا پر 9 میں کٹ لے اندے نے ایک تے کٹ ہیں تے خواجہ حسن بصری نے فرمایا اے بھی تیرا ہی کام ہے 10ویں نو کر لے اندہ ہاں فرمایا اے خواجہ حسن بصری فرمایا اے خواجہ حسن بصری اے مرد
با کمال نام میں نے نکالے ہیں ذرا 10ویں کو تو نکال. انہیں آکھیا اے بھی تیرا کم ہے، اے بھی تیرا کام ہے. جوان نے ماری چھال 10واں میں کر لیا. فرمایا ایک گل دس بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جن ایک انسان نو بچایا انہیں انسانیت نو بچا لیا. تو تے ایک بھی نہیں کٹ کے لے آ سکیا. 9 میں کڈے سن، ایک دا تینوں کیا جواب دیتا ہے. تے حضرت خواجہ حسن بصری وال ویکھ کے تے کہنے لگا تینوں نہیں سی پھکدا. ہاں کوئی ہور ہوندا گل کچھ ہور سی، پر تینوں نہیں سی ڈھکدا، اے تینوں نہیں سی سجدا. میرے بارے وچ خیال کیتا کہ میں شرابیاں، اے خیال کیتا ہی، اے خیال کیتا ہی کہ میرے بازو تے کوئی غیر محرم ستی ہے. اے میرے ہاتھ دے اندر جڑی بوتل سی اے دریا دا پانی ہے، اے دا کلر انجے شراب نہیں. جڑے میرے بازو تے لیٹی ویکھیا اے سب اودی عطا اودا دینے، اودی وجہ اودا کمالے. او کمیں فرمایا او کمیں تیرے بازو تے جڑی لیٹی عورت تم کہنے سب اودا کمال ہے. فرمایا ہاں اے او دی خدمت دا صلہ ہے کہ میں جنوں ہاتھ پا لما میں ڈبن نہیں دیندا. بولو نا میں ڈبن. ہاں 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 عملہ وال لنگ پار جاندے تے کوئی غافل ہوتے کھاندے. غلام فریدہ ڈبن نہ دیون ہوندے کامل پیر جنان دے. ہوندے کامل پر ہوئے تے صحیح نہ کوئی ہے. ماں دی خدمت. پہلا سلطان العارفین، پہلا سلطان العارفین او کیڑا ہے؟ بایزید بستامی. تینوں میں نو کی پتا بایزید بستامی کون ہے؟ اے او جڑا ہے حضرت جدی قبر تے 90 دن تے 90 راتاں داتا گنج بخش علی حجویری بیٹھا ہے. لاہور دا داتا جدی قبر تے 90 دن تے 90 راتاں بیٹھا رہا. قبر تے بیٹھن والے نو بستامی نے داتا گنج بخش بنا چھڑیا. کی بنا چھڑیا؟ ہاں تے بستامی صاحب انہاں دے حالات وچ پڑھو، بڑے چلے کیتے، بڑے وظیفے پڑھے، ہاں بڑے نوافل، بڑیاں عبادتاں، بڑی ریاضت کیتی، لیکن مقام حاصل نہیں ہوتا، پردہ نہیں ہٹتا، دروازہ نہیں کھلتا ہے. ماں نے ویکھیا کہ 12 سال دے چلے بستامی نے کیتے. اپر ایک ایسی رات آئی کہ بستامی دی قسمت دا ستارہ چمک اٹھیا. عشاء دی نماز پڑھ کے بستامی صاحب آئے نا تے ماں بستر تے لیٹی ہے تے اے ڈونکی پمپ لال پمپ ہے، اے نہیں سی نہ ہونا، اے موٹر ڈونکی ادوں دریاواں چشمیاں کھواں تو پانی حاصل کیتا جاندا سی. تے بستامی دی ماں نے آواز دیتی بیٹا بستامی. عرض کیتی جی اماں.
فرمایا پیاس نے ستایا پانی. بستامی صاحب گھڑے تے جا کے نظر ماری, گھڑے چ پانی کوئی نہیں. مشک تے نظر ماری, مشک خالی ہے. مشک مونڈے تے دھری, سردیاں دی لمبی اندھیری تے ٹھنڈی تے کالی رات. بستامی صاحب 5 میل دور چشمہ سی, آن جان دا 10 میل پینڈا. بستامی صاحب دوڑ دے گئے, دوڑ دے آئے, لیکن 10 میل دا پینڈا. مشک مونڈے آتے رکھی واپس بستامی آیا. ماں دیاں پیراں ول پیالہ پانی دا بھر کے کھڑا ہے. ساری رات ہی گزر گئی. پچھلی رات مؤذن نے ہے جی اذان, مؤذن اذان پڑھ دے او ماما تہجد گزار مار. بولے ہو ذرا, او ماما تہجد گزار ماما. ایویں تے نیشی نا. حضور بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ماں دے سامنے بیٹھے نا, تے عرض کیتی اماں یہ میرا کمال نہیں, میں وقت دے ولیاں دا بادشاہ ہوں. فرمایا یہ تیرا کمال نہیں, میرا ہے. عرض کیتی اماں ٹھنڈیاں پانیاں نال وضو میں کیتے, ماراں میں کھا دیاں, استاداں دیاں جھڑکاں میں سہیاں, تے تیرا کمال کیویں؟ فرمایا جتے توں پڑھدا رہا ہے کچھ اور بھی سن پڑھن والے. اماں سینکڑوں. فرمایا پھر میں تینوں قسم دے کے پوچھنی ہاں کوئی فرید بھی بنے؟ ایویں نہیں ہے فرید فرید بھی ہوندی ہے, کوئی فرید بھی بنے. اماں فرید تے کوئی نہیں بنیا. فرمایا آ میں ذرا راز تو پردہ چکا. اماں راز کیے؟ فرمایا جدوں لوکاں دیاں ماواں سو جاندیاں سن, فرید تیری ماں وضو کر کے مصلے تے کھڑی ہوئی ہے. جدوں تک بسم اللہ شریف تو چل کے والناس دی سین تک سارا قرآن نہیں پڑھیا, ادوں تک میں تینوں دودھ نہیں پلایا. جدوں تک پورا قرآن میں پڑھ نہیں لیا ادوں تک میں تینوں دودھ نہیں پیایا. تو پھر فرید ولیاں دا بادشاہ نہ بندا تے کی؟ ہاں ہاں وہ ماما پاک ماما. بات کڑی ہو رہی سی, بستامی صاحب کھڑے نے, ساری رات گزر گئی. بولو آج تے نوجوان پتر نو خاص کر کے جدوں بیاہ ہو جاندے نا تے آواز دے تے پھر پتر تے اج یہ بھی کہہ دیندے نے تینوں پتہ نہیں ساڈا آرام دا ٹائم ہے. ہیں ہائے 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 ہائے. پر انہاں تو قربان جاواں, اللہ دی قسم میں پڑھیا حضرت امام حسن نواسہ رسول ایک دن بڑا درد نال حضرت سیدہ فاطمہ تو زہرا نے فرمایا بیٹا میرا دل کردا ہے کہ تم میرے نال مل کے کھانا کھاویں تے تو اس تو کترانا ہے گل کی؟ تے رو پے. عرض کیتی اماں تو شہزادی رسول ہے, تو میرے نبی دے جگر دا ٹکڑا ہے. اماں میں صرف اس واسطے کہ کدھر ایسا نہ ہوئے تیرے تو پہلے لقمہ چک لواں تے بے ادبی نہ ہو جائے. انہاں ماما تو قربان جائے. بستامی پیران وال کھلوتا, مؤذن نے تہجد دی اذان پڑھی. اللہ اکبر اذان پہ بلند کر دے. اذان بھی پڑھو نا,
تے اس طرح نہ پڑھو سن کے پراں بھجے کھچے اللہ تے اللہ دے رسول دا نام کوئی لین والا ہوئے خدا دی قسم ہے اج بھی بندہ لرز جا ہے کہ نہیں بستامی دے ایمان دے کناں وچ اے آواز پئی تے اکھ کھلی تے ویکھیا بستامی صاحب پیراں ول کھلوتے نے ماں نے ویکھیا نا سینہ چر گیا فرمایا ہائے میرے بستامی کدوں دا کھڑا ہے عرض کیتی اماں عشاء وقت پانی لے آندا سی ادوں دا کھڑا تے تو آواز کیوں نہ دیتی ہے میرے بستامی ساری رات گزر گئی عرض کیتی اماں میں قرآن پڑھیے اف والا تنہرہما وکلہما قولا کریما میں آواز تاں نہیں دیتی اما تیری نیندر وچ کدے خلل نہ آئے تیری نیندر وچ ہے میں اچھی بولاں تیری اکھ نہ کھل جائے میں نو ادب نے نہیں بولن دیتا ساری رات تے جدو ماں نے چھنا چکیا تے ٹھنڈک دی وجہ تو بستامی دے گوشت دے نال چھنا چمٹ چکا سی اماں پانی پی فرمایا انج نہیں پی آج میں انج نہیں پی کی کریں گی جا کوزہ پھر کے لیا لوٹا پھر کے لیا آندا تے بستامی پھر عرض کر دینے اماں پانی پی نہیں آج انج نہیں پیاس بجھنی وضو کرایا فرمایا مصلی بچھا بستامی دی اماں نے سجدے وچ سر رکھیا سبحان ربی العالی دی ضرب ماری عرض کیتی مینوں تیرے کرم دی قسم ہے مینوں تیرے رحم تے فضل دی قسم ہے اج میں سر نہیں چکنا یا میں مر جاواں گی یا بستامی تر جائے گا ہاں جے کو آواز دین والا ہوئے تے جواب آندا ہے عاطف غیبی تو آواز آئی انج نہ کر اساں تے کافرہ ماں دا بھی حق رکھے ہیں تے بستامی دی اماں تیرے ساتھ میری رضا دے مطابق پہ گزر دینے کی چانی عرض کیتی یا اللہ انہوں ولی بنا دے 12 سالان دے چلے اس نے ترے کیتے نے کم نہیں بنیا انہوں ولی بنا دے عاطف غیبی تو آواز آئی صرف نبوت دا دروازہ بند کیتا ہے تو کیا ولی بنا دے اسی ولی نہیں اسی ہن انہوں عارفان دا بادشاہ کر دیتا ہے یہ تھے ان داتا علی بھی آئے گا بولیے ذرا ہاں مادہ مقام اے ہو بستامی صاحب انہاں دے حالات پڑھ کے ویکھو نا رات نو بستامی صاحب لیٹے نے تے خواب وچ بستامی صاحب ویندے نے آپ دا ایک مرید ہے تے او دا متھا نبی پاک پہ چومن واہ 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 سبحان اللہ تے کہہ رہا حضور پہ او دا متھا چومن ہن بستامی ورگا عاشق ہوئے راتی جدوں یہ منظر ویکھیا نا تے میرے نبی نے فرمایا خواب جنے مینوں ویکھیا انہیں مینوں ہی ویکھیا ہے میری مثل کوئی نہیں یہ بکواس کر دینے حضور دی مثل کوئی نہیں فرمایا جنے مینوں ویکھیا اور خواب دی تعبیر پوچھن دی لوڑ ہی نہیں ہن بستامی جیسا عاشق جدوں راتی منظر ویکھیا نا کہ میرے فلاں مرید دا متھا کملی والے پہ چوم دے نہیں سمجھ آئی تو چلو کوئی بات نہیں ہاں کون پیا متھا چمدائی جڑا پب رکھ دے
تے اللہ نو ذوق آ جاندا ہے رب فرماندا اللہ اقسم بہذا البلد وانت حل بہذا البلد محبوب مینوں قسم اس شہر دیاں گلیاں دی جتھوں دیاں گلیاں نے تیرے پیراں دیاں تلیاں چومیاں میں ایک گل پوچھنا ہے کھوتی دے بچے جڑے میرا کملی والا جتھے پب رکھے رب او دی قسم چکدا ہے ایک گل پوچھاں مٹی تے قسم مٹی تے کملی والا پیر رکھے تے رب قسم چکے رب مجبور تے نہیں رب معذور تے نہیں وہ بے پرواہ ہے اللہ سمجھ دے بے نیاز ہے لیکن محبوب نے پیر رکھے تے اللہ نو پھر ذوق ہی آکھے تے اللہ دی قسم چکی مٹی ہو کے نبی دے پیر نال مس ہو جائے او قسم دے لائے کے تے جس ماں آمنہ نے 9 مہینے چکے ہے بے ایمانہ او دے ایمان دی گل کرنا جڑا ایمان ونڈن والا ہے او تے او دی ماں ہے باقی رسول فضیلتاں لے کے آئے میرا نبی فضیلتاں ونڈن آ گئے انجی گل کے نہیں ہیں ہاں خواجہ حسن بصری خواب وچ ویندے نے آپ دے اس مرید دا متھا رسول کریم پہ چوم دے کچھ خیال ہے او محبوب پہ متھا چوم دے جے دے پیراں نو مٹی چومے تے رب دی قسم چکے تے جڑا عرش معلا تو گزرے تے جے دے پیراں نال لگن والے جوڑے جڑے مکے دے موچی نے سیتے نے انہاں نو عرش معلا چومے ہاں ہاں جڑا چادر لبے تے قرآن بنے جڑا چادر ہٹاوے قرآن بنے جڑا غاراں چاوے قرآن بنے جڑا یاراں چاوے تے قرآن بنے جس دی ہر ادا قرآن کدے غور کیتا ہے حضور قبلہ قصور بابا ایک نعت پہ پڑھے تے پران ایک انہوں وٹ پہ پڑھے جی تو سب ایک ہے نا جو متھے تے بڑا وٹ ہوتا ہے وہ دی وجہ ہے کہ جی دے اندر وٹ پہندہ ہوئے نا وہ دے متھے تے بھی ہوتا ہے میں گل ہے جیڑی ہر گل کراں آگے تو ٹائم ہوئے تو سی میں نے پوچھو میں قرآن چکر دیا ہوں چونکہ میں اصلی شیخ الاسلام دا غلام ہوں اصلی یہ جہاز تے جڑے نال سیٹاں رکھ دینے پہ نبی دیا پھٹے منہ تیرے بس جدوں مار وگن لگے ایویں وگ جاندی یہ دے پیراں دے تھلے عرش مولا ہے تے جیسا میزبان اللہ آپ ہے ان تیرے کو ٹکٹ لینا ہے جے دے غلام جنت دیاں ٹکٹاں بڑھ دے اللہ دی قسم ہے جے دے غلام بولو بولو جے دے غلام اور جنہ دے غلام جنہ لوگ کمبڑا تے چلا آندے نے بیلول بے کے تے زبیدہ دے نام مال پیا کردا ہے زبیدہ دے نام محل پیا کردا ہے گلاں لمیاں ہو جان گئی ہیں نا حضرت خواجہ حسن بصری نے جدو سلطان باجزید بستامی نے یہ منظر ویکھیا نا باجزید بستامی نے کہ میرے فلاں مرید دا متھا کمڑی والے پہ چوم دے نے تے جتھے کسی دی لگن ہوئے اتھے ہی ہو دی تڑپ ہوگی کیونکہ جڑا مال دا متلاشی ہوئے تے راتی ستیاں پہ انہوں کو لب جائے اینا سونا ٹھیک ہے پھر پڑھ دینے حضرت کہندے نے میاں صاحب نو ہی لے آؤ نا میں کو 16 سال جہازاں دیاں سیٹاں میں پاڑ چھڑیاں 16 سال میں سفر کیتا ہے میں اے علاقے گاہ چھڑے تے اللہ دی قسم ہے میاں صاحب دے مقام دا پتہ یورپ جا کے چلے کوئی کانفرنس کوئی بڑی تو بڑی کوئی محفل کوئی ختم دی
کوئی 11ویں شریف دی محفل، کوئی مسجد ایسی نہیں جس دے اندر ہر 11ویں تے جلسہ نہیں ہوتا برطانیہ نے. اور حضور دا میلاد جدی تو مردے نے پہ ایتھے ایک دن جلوس نکلدا ہے 12 ربیع الاول. برطانیہ دے اندر کم از کم 6 مہینے نکلدا رہتا. ہاں جس کسے دا کوئی عاشق ہووے تے گل اسے دی کرے دا سو مکر بہانے کر کے تے مرنے اسے دے مردہ. میں تو انہوں پتا ہے کاموں کی دی ساڑھی کدے برفی بڑی مشہور ہوتی سی. کاموں کی دی برفی حضرت امریکہ تک انہوں نے کہنا دوستانوں فون کرنے نا کی لے کے آئی، انہوں نے کہا جی برفی لے گیا. پر امن آباد دی برفی غالب آ گئی ہے. تو میں ایک بندے نو پوچھیا، میں کہ ایک گل دس، میں شدائی جہا بندہ، میں انہوں پوچھیا، میں کہا یہ دس بھئی سب چیزاں چو مٹھی چیز کیڑی ہے؟ وہ کہندا گوڑ. میں کہا نہیں. آکھا جی پھر شاید ہوئے گا؟ میں کہا نہیں. برفی؟ میں کہا نہیں. کوئی ایسی شاید نہ لے جی دی لذت آئے تو پھر جائے نہ. حضرت پھر وہ مصری ہو گئی، کھنڈ ہو گئی. میں کہا پھر اکھے کی کریے؟ میں کہا میاں صاحب نو پوچھنے. بولو نا، آواز نہیں آ رہی. ہاں فرما دے کخ سواد. میاں صاحب دے ایک شہر تے میں برطانیہ 35 تقریراں کی پر او دا آج موضوع نہیں. کخ سواد نہ مصری اندر تے کھنڈاویں چکھ ڈٹھیاں. انہاں ساریاں چیزاں نالوں تے گلاں سجن دیاں مٹھیاں. انہاں ساریاں چیزاں نالوں تے گلاں سجن. پھر پڑھیے. میں جو میں تقریر پہ کرا نا تے میں موج آ گئی. ایک بندہ میں نو کہندا اج تسیں یہ بار بار یہ شعر پڑھیا تے ایک واری کافی نہیں سی. تے میں آکھیا رب دا ایک واری کہنا کافی نہیں سی. فبأي آلاء ربكما تكذبان. ہاں کخ سواد نہ مصری اندر تے اساں کھنڈاویں چکھ ڈٹھیاں. پر انہاں ساریاں چیزاں نالوں تے گلاں سجن دیاں مٹھیاں. میاں صاحب نے یہ عاشق لوگ نے درد ہجر میاں صاحب نے بڑا بیان کیا. درد ہجر میاں صاحب نے بڑا بیان کیتا ہے اور عاجزی بیان کرتا ہے. عاجزی فرماندے نے کہ اچا جسم
نام رکھایا اچھا سن دے اے چمٹا جدے نال اگ تری دی اللہ دی قسم ایک ایک حرف تے غور کرو نا ایک ایک حرف تے کئی تقریراں بند ہیں فمن اچا جس نے نام رکھایا اے گل ہو رہی اچا جس نے نام رکھایا تے او چلے دے وچ سڑے کہ لنگ محمد لنگ جاویں گا اڑے نیواں ہو تساں سنجے افضل دیا بڑھا ہو گیا ہے ہونی تے آ کے کم پکے ہے بلکہ پکے ہے وہ عشق کدے بڑھا بھی ہوندہ ہے کسی نے پوچھ لیا نا میاں صاحب نو حضور توڑا نا کی تے رون لگتا فرمایا نا تے ہے پر دساں کیڑے مونا درد نال ہنجوں جو نکلے نا حضور دسو فرمایا نا تے مان محمد رکھیا پر گل لے کہ میں محمد ٹھگ جے لوکو تے میں محمد چور جس دا دنیا کلمہ پڑھ دی او محمد ہو جس دا دنیا اللہ دی قسم جیڑا موضوع آجا مولانا حافظ محمد آصف صاحب نے شروع کیتا ہے سی نا دل تے میرا کردہ سی کہ میں اس تے گل کر پر اے ہی نہیں پہ گل مک دی تے ربا تیری رات مک گئی کچھ یاد ہے میں کی بیان کر رہا ہے سلطان العارفین باجدید بستامی ویکھیا آپ دے ایک مرید دا متھا نبی پاک پچھوں بستامی ساتھیاں نیندرائیں اڑ گئی تڑپ دیاں پھڑک دیاں رات گزر گئی کیونکہ ہے عشق سلامت دا مقبول نا دیاں باتاں کملی والے دی یاد اندر لنگ دیاں جنا دیاں راتاں یہ ایمیں مر چلے نے اللہ دی انہوں نے ایڈی ایک فکر لگی پھر اللہ دا کی بنے گا ہے تسی ایڈی شان بیان کر دیتی نبی دی تے اللہ دا پھر کی بنے گا کمال ہے بھائی اللہ دی تینوں فکر ہے انہوں تو کوئی فکر نہیں وہ تے فکران تو پا کے وہ تو کہندہ آدم نو سجدہ کرو کہندہ مینوں نہیں انہوں کرو میں کہ انہوں تے خیال نہیں آیا جی سجدے آدم نو ہون لگ پہ پھر میری ربوبیت دا کی پڑے گا ہیں جب میں آکھیا بھی اے جڑا تو اللہ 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 گل تے چنگی ہے پر اے دس کہ اے تینوں اللہ دسیا کہ نہیں اللہ بولو بولو اللہ تو میں آگے جو کوبا ہو گیا ہے تینوں اللہ کتنے ملے سی ہیں تے آخر نہیں ملیا تے نہیں تے میں کہا پھر جڑا ملاقات والا ہے انہوں چھاڑ کے تینوں اللہ دی خبر کنے دیتی ہے یہ فیض ہے رضا
تے ادھر بھی رضوی بیٹھے نے تے آلہ حضرت تے عشق دا سمندر ہے تے ایک کمانگا پنجاب فرمانے نے یہ فیضہ ہے رضا احمد پاک کا، ورنہ ہم کیا سمجھتے کہ خدا کون، ہم کیا سمجھتے کہ خدا کون. سلطان العارفین باجد بستامی نے ویکھے ساری رات تڑپدیاں پھڑکدیاں گزر گئی، میں مرشد اے مرید، میں پیر ہاں اے مرید ہے، انہیں میرے ہاتھ تے بیعت کیتی ہے، پر میں تے بڑے جتن کیتے، اے کم تے اے سعادت تے مینوں میسر نہیں ہوئی کہ جے دے پیرانوں آ کے معراج دی رات نو فرشتیاں دا سردار نوریاں دا امام بیت المعمور دا خطیب وہ پیر چم کے ناز کر دے، وہ رسول جے دے پیرانوں جبریل نے چمیا وہ یہ دا متھا پہ چم دے نے. یہ سعادت تے بستامی صاحب کہنے لگے مینوں نہیں مجھے اثر آئی. ساری رات بستامی صاحب دی تڑپ دیاں پھڑک دیاں گزر گئی تے ادھر کی حال سی جے دا متھا کملی والے نے چمیا اتھے بھی عشق دے تندور سا، پر بے وفا نہیں سی، با وفا مرید سی. انہیں یہ نہیں کہا میں تو تک پہنچ گیا ہوں مینوں پیراں کول جان دی لوڑ کی ہے. وہ اس انتظار پہ تڑپ دا ہے جڑا راتی کرم ہویا ہے بستامی صاحب نو جا کے عرض کر. ادھر بستامی صاحب پہ تڑپ دے سویر ہوئی تے ادھروں مرید دوڑیا ادھروں پیر دوڑیا تے رستے چ ملاقات ہوئی، ویکھیا تے اج پیر مرید وال پیا دوڑدا ہے. ملاقات ہوئی نا تے بستامی صاحب دا مرید حال چال پوچھن لگا، فرمایا حال نو چھڈ گل کال دی کر، مینوں اے دس راتی کملی والے نے متھا چومیا تے میں بھی ویندا ساں ہیں تے باقی گلاں کراں گے بعد وچ، ذرا ہونٹ نیڑے کر متھا نیڑے کر میں وہ متھا چوماں جڑا رات کملی والے نے. سونے تو آنو کیویں خبر ہو گئی، فرمایا اے کملی والے دا کرم لیکن مینوں گل دس، میں پیر تو مرید میں مرشد تے یہ بازی کیویں لے گیا؟ کیڑا گور تیرے ہتھی آیا ہے؟ کیڑا وظیفہ کیتا ہے؟ کیڑا چلا کیتا ہے؟ عرض کیتی قسم ہے پیرا تیری شان دی میں کوئی وظیفہ نہیں کیتا، کوئی چلا نہیں کیتا. فرمایا غور کر اپنے معمولات زندگی تے کوئی کام تو ایسا کیتا ہو. عرض کیتی حضور اور تے کچھ نہیں، آج ایک نواں کام کیتا سی. او کیڑا؟ کہنے لگا نمازاں بڑیاں روزے بڑے چلے وظیفے بڑے پڑے، پر آج ایک نواں کام کیتا ہے. عشاء دی نماز پڑھ کے آیا نا تے ماں ستی سی تے ماں دے پیراں تو میں چادر ہٹا کے چٹی داڑھی نال ماں دے پیر صاف چٹی داڑھی نال ماں دے تے بستامی صاحب دی چیخ نکلی ڈگ پے زمین تے. فرمایا اے چھوٹا جہا کام ہے، میں بھی تے ایک پیالہ ہی پیش کیتا سی. ہاں ماواں دے نرم گلابوں او کد کرن قبول جدائی، اکر چھڈن قربان خزانے تے کر لین قبول گدائی. او پتراں دا ہر عیب چھپاون تے نہ سنن کدے برائی، پر اعظم او وڈا کافر جن ماں دی قدر نہیں پائی. انہوں تسی شعر پہ سمجھ دے ہو بے اعظم نے لکھے ہے اے
بڑا صاحب نصیب بندہ سی، جنہوں محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ جیسی ہستیاں نے سنیا. کوئی گل تے ایسی شیخ الاسلام حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ دے نال دن رات رہا. یہ کوئی بات تے ہے سی. یہ جڑا آخری مصرع ہے نا کہ او وڈا کافر جنہیں ماں دی قدر جی، یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث اور قرآن دے تحت لکھیا ہونا. بولو انہیں قرآن دے تحت یہ گل لکھی. کدے تو اس گل تے غور کیتا ہے؟ نماز رب دی نیتی کہ دی نیت دیو ہون پڑھنی جے نا. آج تو قابو آئے ہو 4 رکعت نماز فرض کے دے جی. یہ جڑا آندا غیر اللہ تے اگوں پھر کیڑی پڑھدا ہے؟ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت. راہ بخا مسیتے تے کھڑا ہوندا جو راہ کوئی نہیں لبھی ہیں، پر راہ لب دیے انہاں کولوں جڑے راہ جان دے ہو. بولو راہ. خواجہ حسن بصری دی گل ہو رہی سی نا، خواجہ غلام حسن 1 کروڑ شریف والے آپ کھڑے نے جو بڑا وقدہ غوث خواجہ حسن بصری کھڑے نے. خواجہ حسن لاری حسن کروڑ والے سواگ شریف جنہ دا آستانہ تے بندہ گزریا سکھ سی، بڑا قسمت والا سی. انہیں پوچھیا حضور میں کروڑ ونجنا ہے. کی کہندا ہے؟ کروڑ ونجنا ہے. کی مطلب ادھر دی بولی چنگ دی میں کروڑ جانا ہے. تے آپ دی موج آئی تے فرمایا کی ہن تو چاہنا ہے؟ عرض کیتی کروڑ دی راہ دسو. تے فرمایا توڑ دی نہ دس دے. اس تھوڑی جی سوچ کے نا تے سوچی پہ گیا. تے انہیں سوچیا بھی جے توڑ پہنچ گیا تے کروڑ بھی تے وچ آنا ہے نا. توڑ جو پہنچ گیا تے کروڑ وچ آ جائے گا. انہیں آکھا چل بابا توڑ دی دس دے. فرمایا اکھاں بند کر. اکھاں تے کانڈ تے ہاتھ رکھیا نا خواجہ غلام حسن نے تے فرمایا جلدی کر اتنی دیر تے نہیں نہ لگ دی توڑ پہنچ دے. اکھاں کھولیاں تے خواجہ غلام حسن بھی سبز گنبد روضہ رسول تے کھڑے تے او بھی کھڑا. تے فرمایا ہن کی خیالی عرض کیتی سونیاں جنہ توڑ دیاں لذتاں چکھ لئیاں نے او ہن کروڑ دا راہ نہیں پوچھدے کلمہ پڑھا. اے وہ گل ہے جڑی میاں صاحب لکھدے نے. تسی آندو اے میں شعر پہ پڑھ دے نے میاں صاحب. اہدنا الصراط المستقیم دا ترجمہ انتظار کر دے. آپ فرماندے نے کہ راہ دے اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم. اے دا ترجمہ اوپر کر دے. راہ دے ہر کوئی آکھے کہ میں بھی آکھاں راہ دے پر بن مرشد تینوں راہ نہیں لبنا ایویں رول مرسے وچ راہ دے. دیکھو نا ایسے ہزاروں واقعات ہیں جڑے راہ جان دے نے وہ راہ دسن دے. کی خیال ہے؟ تے جنہاں نوں رائے بن تو بغیر پتہ ہی کوئی نہیں. داتا صاحب دے روزے دے اگوں گزر دے ہیں تے منہ دوجے پاسے ہوندا. میں کہا فرشتیاں نے انہاں دا بوتھا مروڑیا بھئی ادھر نہ ویکھیا جے ایتھے تو معین الدین آئے گا. میرے کول ایک بندہ تاریخ لینا آیا حضرت ہے تے انہیں آکھیا میں آکھیا ایڈریس لکھا. ایڈریس لکھان لگ پیا. کہنے لگا لکھو ٹبہ فرید دا. میں کہا کتھوں آیا؟ انہیں کہا ٹبہ فرید دے تو. میں کہا ٹبہ فرید دا کتھے؟ لاہور ہے. میں کہا اچھا. میں کہا یار میرے تو ڈیری ڈگ پئی پینسل میں سٹ دی تھی. میں کہا
یہ ہوں ایڈریس میں بعد لکھاں گا، یہ کوئی وجہ دس سکنا اس جگہ نو ٹبا فرید دا کیوں کہندے نے؟ انہیں آخیا جی یہ داتا صاحب تو 2.5 میل دور ہے، 2.5 میل تے اینو ٹبا فرید دا. میں کہا ایویں نہیں کہندے، کوئی گل ہے؟ انہیں آخیا جی بالکل ہے. میں کہا دس. انہیں آخیا اینو ٹبا فرید دا تاں کہندے نے 2.5 میل داتا صاحب دے دربار تو دور ہے کہ 2.5 میل جنوں زہد الانبیاء کہندے نے، جنہیں بہشتی دروازہ کھولیا ہے. گھبرا تے نہیں گئے؟ بہشتی دروازہ بولو کیڑا؟ جنتی. تے ایک میں کہنے لگا جی وہ اتھے جڑا لنگ جائے وہ جنتی ہے. میں کتھوں؟ آخر جی بہشتی جنتی دروازے چوں. میں کہا پھر بولو نا کتھوں لنگ جائے؟ آخر جنتی دروازے چوں جڑا لنگ جائے. میں کہا پاگلا جنتی دروازے تو جنتیاں ہی لنگنا ہے، دوست کیا دا کام کوئی دوست کی تسا اتھوں لنگ دا ویکھیا نہیں سمجھے؟ وہ کہ مالٹے والی گل ایک تمہیں سنائی سی، وہ تمہیں یاد؟ اچھا وہ ہوں جناب کیڑی گل کر رہے سن؟ ٹبا فرید دا. میں انہوں پوچھیا بے تینوں میں تاریخ تاں دیاں گا، مینوں وجہ دس دینا ٹبا فرید دا کیوں کہہ دیں؟ انہیں آخیا حضور یہ 2.5 میل داتا صاحب دے دربار تو دور ہے تے گوڈیاں پرنے رڑ کے، گوڈیاں پرنے رڑ کے جس بال گوڈیاں رڑ ہے نا ادب نال 2.5 میل آنا تے 2.5 میل جانا تے اے بابا صاحب 2.5 میل گوڈیاں پرنے رڑ کے تے داتا صاحب دی چوکھٹ میں جا کے چوم. ہوں تہاڈی میری سمجھ تے گل نہیں نہ آوندی ہیں تے اے تے چھوٹی جی گل ہے، ایویں نکی جی گل جنوں تسی سمجھو. حضور خواجہ نظام الدین اولیاء محبوب الہی ننگے پیریں پیدل دہلی تو پاک پتن آندے رہے. شہنشاہ گولڑا شریف تو 29 سال پیدل اپنے پیر دی بارگاہ حاضر ہوندے رہنے تے واپسی تے پچھلے پیریں جانا. یہ بڑا اوکھا جا کام ہے بے کدھرے کانڈ نہ ہو جائے. حضرت محبوب الہی پچھلے پیریں پہ جان تے مرید سن. تو پیالیاں جو بوٹیاں گنن والے رہ گئے نا ہوں تو وہ واپس پہ جان تے بڑا ایک زہریلا ناگ سی سپ وہ لڑ گیا تے مریداں نے عرض کی تھی حضور ہن دعا کرو نا. دعا کرو. کیڑی دعا کراں؟ انہوں نے کہا حضور دعا کرو جے میرا پیر سچا ہے تے مینوں زہر اثر نہ کرے. آپ رو پہ فرمایا چپ کرو اے پیر دے سچیاں ہونے تے شک کوئی نہیں. اج تے میں انج دعا کرنی ہے جے میں او دا مرید سچاں تے زہر نہ آئے. آئے زہر دا اثر ختم ہو گیا. ہاں ہاں فرید فرید پکار پہ گئی. یہ ہر گل تے اعتراض، ہر گل تے اعتراض. یہ میں کو بندہ پہ پوچھے یہ جڑا نعرہ تسی مار دے ہو حق فرید یا فرید یہ جائز ہے؟ تے پھر تسی کہندے ہو بھئی یہ اپنا اللہ بھی فرید نو پکار دا. میں کھاؤ اگر ایک کو قرآن چو تسی دس سکتے ہو. میں کہا دوجا سپارہ پڑھ لینا. دوجا میں شعر پڑھے نا تو انہیں اعتراض کیتا. شعر کسی کے میں نہیں فرید فرید پکار پہ گئی. یار یار دا نام ستار دائے جنوں یاد کریے او بھی یاد کر دے. سچا قول اے پروردی گار دائے. جی میں رب نو یاد فرید رب بھی فرید فرید. اخی اے تو ساں گل جڑی کیتی شرک کیتا جائے. میں کہا قرآن چو کٹ دینے ہیں تو انہوں ہاں اے ٹھیک کتاب. میں کہا آکھ کٹ. میں کہا پڑھنا
میرا اللہ فرماندا ہے فَاذْكُرُونِي اذکرکم، تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا۔ حق فرید سنو، ماں باپ دی تعظیم تے ادب خدا دی قسم وقت دا نبی ہے نا، بلکہ نبیاں دا نبی ہے، رسولاں دا بادشاہ ہے، تے ماں دی تعظیم تے صرف واز نہیں کیتا، عملاً دسیا کی کیتا؟ حضور روح کائنات، جان کائنات، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اس طرح غلامہ بیٹھے نے مسجد نبی دا اس وقت سین کچا غربت دا زمانہ، ایک مائی صاحبہ مسجد نبی دے مین گیٹ چو داخل ہوئیاں تے حضور جی جو نظر پئی، ہائے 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 واہ مائی میں تیری قسمت تو قربان جاؤں، تیرے نصیباں تو قربان جاؤں، ایڈی اچھی شان تینوں رب نے دیتی، پتہ نہیں کیڑی تیری اللہ دی بارگاہ قبول ہو گئی ہے، تے سرکار دی نظر پئی تے اس طرح حضور بیٹھے نا غلامہ تے حضور تیزی نال دروازے وال ودے، تیز قدم اٹھائے، صحابہ نے دیکھا اچانک حضور علیہ السلام صحابہ بھی نال تے اگے گئے نا حضور مسجد نبی دے دروازے، مائی آئی کھڑی تے حضور نے جفا پایا، ہائے ہائے ہائے، اور اے سواد تم حضور نو پوچھ، تے سرکار نو این جفا پایا مائی نے، تے حضور دیاں گلاں نو رخساریاں نو چومیا، متھا چومیا، تے حضور دی گردن چومیا، واہ واہ بھائی واہ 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 سبحان مائی دا متھا چومیا، مائی نے متھا چومیا نبی پاک دا، تے گلاں چومیا رخسارے تے گردن چومی، ساری کائنات واسطے دعاواں کرن والا کملی والا، یار او کی سرور ہوئے گا کہ کملی والے فرماندے نے ایک ماں ایسی ہے جو میرے واسطے دعا بھی کرے، تے کیڑے الفاظ سن، کتنی سادگی اور کتنا لطف ہونا لفظاں چ، مائی نے حضور دے متھے تے ہونٹ رکھے، متھا چومے، کدے گردن چومے، کدے حضور دے رخسار گلاں نو چومے، تے مائی کہندی ہے اے میرے پتر محمد شالہ جوانیاں مانے، شالہ جوانیاں مانے، کدے تینوں تتی واہ نہ لگے۔ حضور علیہ السلام دے جذبات بکھر گئے، مائی دعا بھی کر دیئے، جس نبی دی دعا تے نبیاں نے آمین آکھی، اس نبی نو مائی بھی دعا دے، 1,24,000 انبیاء مسجد اقصی جدی آواز تے کھڑے نے، آمین، نماز کیسی ہے مسجد اقصی دی؟ سانوں تے پوچھو، اسی تے ایک کہنے ہیں 1,24,000 پیغمبران دے سر نبی پاک دے قدمہ چ رکھا کے دسنا سی یہ دے قدمہ چ سر رکھنا نبیان دا ناز ہے، نبیان نو اس چیز تے فخر ہے، رسولہ نو فخر ہے، مائی متھا چومیا، تے حضور علیہ السلام جدوں مائی چوم کے نا متھا تے رخسارے تے ٹھنڈ پائی نا اپنے دل نو سینے نو، تے حضور دی آنکھاں جانسوں آئے جدوں مائی دعا کرے، تے حضور آمین آکھن، پھر مائی ٹر پئی، جتھے حضور اگے بیٹھے سن اتھے مائی ادھر ٹر پئی، تے حضور بھی مائی دے نال، تے سرکار تھوڑا جہا پیچھے چل دے، تھوڑا جہا فاصلہ رکھ کے نا کہ مائی تو یعنی حضور دا اے تھا مائی دے این کہہ لو کہ پچھلے مونڈے نال، انہاں فاصلہ رکھ کے حضور ادب، تے مائی صاحبہ جدوں اس جگہ تے پہنچیاں جڑی حضور دی نشستگاہ سی، تے کملی والے نے اپنے مدثر دی چادر مونڈیاں تو لائی، اللہ نے ذوق آیا، فرمایا یا ایھا المدثر، کندھیاں تو چادر اتار کے
تے کچا سین سی اس وقت مسجد نبی دا پر جڑے نال لگے سن وہ پکے سن اج سین پکے ہو گئے دوارا چھتاں تے پتہ کوئی نہیں پہ کیڑے وقت اللہ بیلی پچھو چھاڑ دے سین کچا عاشق پکے سرکار نے چادر لائی بچھائی تے سرکار نے حضور مائی گلاں کر دی تے حضور جی امی جی کوئی گل نہیں حضور کر دی جی امی جی اس طرح حضور نے آتا جی امی جی جی امی جی صحابہ نے اگے ویکھیا کدے نہیں سی مائی چپ کر کے بیٹھے مائی گلاں کر دی حضور کہندے جی امی جی چادر تے مائی بیٹھی ہے حضور پنجے بیٹھے کچا سین تے مائی گلاں کر دی رہی حضور سرور لیندے رہے آمین کہندے رہے جی اماں جی جدوں فارغ ہوئے تے حضور علیہ السلام پھر مائی نو الوداع کرن گئے پھر تھوڑا جا فاصلہ رکھ دینے پھر جدوں دروازہ آیا تے مائی نے پھر بازو کھولے اے میرے محمد شالا تینوں تتیوا نہ لگے جوانیاں مانے مائی دعاواں دین دی ٹر گئی حضور اکھاں نوں پونج دے واپس آئے صحابہ نے حیران ہو کے پوچھا یا رسول اللہ سونیا اے مائی کون سی سرکار نے فرمایا اے میری اماں حلیمہ آئی اے میری اماں حالانکہ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دی دائی نے مائی نہیں لیکن حضور نے دودھ پلان والی ماں دا اتنا مقام دسیا تے جنہیں 9 مہینے تیروں پیٹ میں رکھے او دا کوئی نہیں آئی تے اللہ معافی دے وے کی تو انہوں دساں بھی کس قسم دے دردناک کسے نے ماں باپ پتر بیان دینے اللہ خیر کرے اللہ نیکی دی توفیق دے وے پر پہلی رات ہی سودے ہو جان دینے پر خوش نصیب نے میں نبی دی بات پیا کردہ ساں یہ صرف نبی نہیں رسول بھی ہے صرف نبی نہیں رسول ہے اور اللہ دا لاڈلا رسول موسیٰ کلیم اللہ کی مطلب اللہ نال گلاں کرن والا کلام کرن والا اللہ فرماندا ہے اے میرا او نبی موسیٰ وکلم اللہ موسیٰ تکلیما کوہ تور تے آ کے رب نال گلاں کردا ہے تے موسیٰ علیہ السلام دی ماں دا طریقہ کار انہاں دی عادت مبارکہ کی سی جدو موسیٰ علیہ السلام کو تور والا ہوندہ سننا تے مائی نے مسلح بچھا لینا ماں نے سجدے سر رکھ کے نا تے بڑی عاجزی نال عرض کرنی تو جلا جلالو ہوئے تے اے میرا موسیٰ پتر بھی جلالی ہے کدھر کلام وچ کوئی تیزی کر جاوے اے دے وال نہ ویکھی میرے چٹیاں واڑا مال گئے آئے میرے چٹیاں تے موسیٰ علیہ السلام جانا تے ڈنڈے دی گل بندے دی تے رہ گی دور دی گل اللہ دے بندیاں دے ڈنڈیاں دی گل بھی چھیڑ بیٹھا تے موسیٰ علیہ السلام جاندے نے گل بات ہوتی ہے تے مائی صاحبہ دا جس دن وصال ہویا ہے نا تے موسیٰ علیہ السلام کو تور تے آئے نے تے اللہ نے فرمایا آج ذرا گل تے آن نال کر ہائے ہائے آج ذرا گل یا اللہ جگہ بھی ہو میں موسیٰ بھی ہو تو رب بھی ہو آج انداز کیوں بدل گئے فرمایا آج پیچھے دعاواں کرن والی ٹر گئی کہ جدوں تسی کو دور تے ہوندے سو تے تواڈی ماں سجدے سر رکھ کے تے رو کے عرض کر دی سی یا اللہ میرے چٹیاں والاں ول ویکھ کلیم کوئی وعدہ گھاٹا کلام وچ کر جائے او دے کلام ول نہ ویکھی فرمایا کلیم او تے اندر دی گل ویندا بولو او تے
اندر دی گل ویندا باہروں اسی جو مرضی بنے پھری او اندر ویندا ہے فرمایا کلیم مینوں اے لفظ جدوں تیری ماں کہندی سی نا تے میرا دریائے رحمت وجد وچ آ جائے مینوں اے لفظ اتنے عزیز سن پر اج پیچھے دعاواں کرن والی کوئی نہیں اج وچ واسطہ نہیں گل تیری میری یہ گل ذرا دھیان نال کری دیکھو نا حضرت سیدنا سلیمان علیہ السلام بڑے واقعات نے اللہ حکم دیتا یہ تو کہندے نا غیر اللہ ماں باپ رب نے بولو لیکن کس حوالے نال کیویں گل کردا ہے رب اللہ فرماندا ہے اے ہن تو 4 رکعت نماز نیتنی ہے نا ہیں تے میرا نام لینا ہی نا تے وچ ماں باپ دی گل بھی کرنی ہو آج تک انہوں پتہ ہی نہیں ہے جڑا دوسرا ہے نا 3 من دے لگے پھر دینا بلڈوزر قسم دے انہوں پتہ ہی نہیں خدا دی قسم ہے کہ نماز ساری ہے کہ شروع تو گل ہی اتوں شروع ہو جاندی ہے میرے ولیاں دا رستہ مانگ آپ رب آندا ہے کہ اساں پڑھائیے سورۃ فاتحہ یہ اے راہ منگو اچھا ہن اگوں ویکھو عطیات شروع ہو گیا پھر اللہ نے فرمایا میرے نبی نو سلام کر جی سلام کر یا اللہ وہ سن دے نے یہ تو دسنا رب نو پوچھ بے وہ سن دے نہیں تے حکم کیوں دیتا ہی تے جو سنن تے جواب نہ دین تے پھر بھی فضول ہو گیا کنے کا مسئلے میں دے جو ثابت کرا حضور دی سماعت سرکار دی حیات سرکار دے اختیارات اچھا چلو آج تے ماں باپ دی عظمت تے بات ہوندی نہ پئی کہ پر ایک گل ہے کہ یا اللہ نیتی تیری ہے تے اے ہن اگوں سلام کینوں کران لگ پیا فرمایا تینوں اصل پتہ نہیں نتائی میں اپنی ہے پڑھائی میں یار پڑھائی میں تو پڑھی کوئی نہیں نماز رب نے پڑھی بولو تے پھر رب دی نماز پڑھ دے پھر تسی رب نے کوئی نہیں یہ پڑھی اے کملی والے دیاں اداواں دا نام نماز ہے حضور دیاں اداواں دا نام بابا نماز ہے یہی بابے فرید نے پڑھی ہے ہیں حضرت سلیمان علیہ السلام بیٹھے نا تے اللہ نے جبریل علیہ السلام نو بھیج دیتا السلام علیکم وعلیکم السلام کیویں آئے ہو اللہ فرماندا ہے اوتھے او باہر آؤ دریا تے تانوں کوئی عجیب نظارہ وکھائیے اللہ دی بھی موج ہے نا ہیں او دا جدوں دریائے کرم رحمت تو او آیا آ گئے نا دریائے دجلہ دے کنارے آئے یا اللہ اتنے تے شاید کوئی نہیں دریا ہی ریت ہے فرمایا اے اپنے غلام نو نا وزیر آصف بن برخیہ ککھ نہیں کر سکتے میں ایک بھابی نو پوچھیا کہندا جی میں توحیدی ہاں پکا توحیدی میرے نال سویرے سیر پہ کرے میں کہا میں پولا لا کے تیرے منہ تے مارنا مینوں توحیدیاں کول بڑی نفرت ہے میں کہا پہلا لانتی سب تو تے پہلا کافر تے پہلا بے ادب میں کہتا ہاں وہ جناب گل کیڑی کر رہے سا ہاں دریا دے کنارے سلیمان علیہ السلام فرمایا آصف نو آگ چھاڑ مار حضرت آصف بن بر آپ دا ہم آصف نے ماری چھال تے ویکھیا جا کے وچ ایک خیمہ نما کبا ہے اوے او دے وچ ایک نوجوان کھڑا ہے دریا دے وچ کھڑا ہے انہوں 4 دروازے نے تے کیسا ہے وہ موتیاں دا دروازہ ایک نو لال و جواہر لگے نے 4 دروازے نے زبرج اصغر دا ایک دروازہ ہے تے 4 دروازے کھلے نے کھڑا دریا دے وچ اس خیمے اس کبے دے
نماز نہیں تھی، پانی دا ایک قطرہ اندر نہیں جانا۔ حضرت آصف بن برقیہ انہوں نے ایسے طرح کبیروں اٹھا کے دریا دے کنارے لے آندا، حضرت سلیمان علیہ السلام ویکھ کے حیران ہو گئے، پانی چ لے آندا ہے، ایک قطرہ نہیں، دروازے کھلے نے، بندہ نماز پہ پڑھدا ہے، اور نماز نہیں تھی، سلام پھیریا، سلام علیکم ہوئی، فرمایا ابھی کی سلسلہ ہے، ایک کدوں دا ایتھے میں؟ انہیں آکھا جی 2400 سال ہو گئے۔ کنے 2400 سال ہو گئے نے۔ اچھا تے ایک کیویں؟ چلو 2400 سال ہو گئے نے، تے ویکھیا ماشاءاللہ اے جوان طرح جوان داڑھی اصلی رنگا دے کالی جو نماز پہ پڑھے، اللہ اکبر، 2400 سال تے مینوں اے دے وچ آیا ہو گئے نے، جڑی پہلی گزری ہے او تے وکھری ہے۔ فرمایا تے اے راز کی ہے، تے کھاندا کی ہے، پیندا کی ہے؟ انہیں کہا ایک پرندہ ہوندا ہے، زرد رنگ دی کوئی چیز وہ دیندا ہے، نہ نیندر، نہ تھکاوٹ، نہ اونگ، نہ کوئی وحشت، نہ دہشت۔ یہ سلسلہ کدوں دا شروع ہے؟ انہیں کہا جی حساب لا لو، کیڑے نبی دے زمانے تو ہیں؟ انہیں کہا جی ابراہیم علیہ السلام نے ویکھے۔ ہاں ہاں او چیخا بھی ویکھی تے او گلزار ہوندی بھی ویکھی۔ سلیمان علیہ السلام نے سلاب لایا بھی یہ 2400 سال انہوں ہو گئے، لیکن داڑھی سر دا وال ایک چٹا نہیں۔ تو پوچھیا نبی ہیں؟ میں کہا نہیں۔ رسول ہیں؟ نہیں۔ تو اے مقام کیوں میں حاصل ہویا ہے؟ انہیں کہا ماں میری اکھاں تو نابینی سی، باپ میرا ہتھاں پیراں تو معذور سی، اپاہج سی، میں 70 سال ماں دی خدمت کی تھی، میں باپ دی خدمت کی تھی، اور میری ماں نے دعا کی تھی سی اللہم اتل عمرہ فی طاعتک، یا اللہ میرے اس بیٹے نو لمبی عمر عطا فرما اور اپنی اطاعت و فرما برداری نصیب کر۔ ماں دی زبان چوئے نکلے الفاظ، اور میرے باپ نے دعا کی تھی یا اللہ اس دے کول اس مقام تے عبادت دا کم لے جتھے شیطان نو رستہ دے۔ میں آیا غسل کرن، یہ میری جوانی دا عالم ہے، آیا شاہ ایس قبہ دے اندر مینوں 2400 سال ہو گئے نے عبادت کر دیاں۔ اللہ اکبر، سلیمان علیہ السلام دی ٹھنڈی آ نکلی، فرمایا جوانا اے خدمت اور ماں باپ دی دعا دا اثر، ماں باپ دی پتہ لگتا ہے پھر تو اے دعا کرو ماں دی شان تے باپ دی کی شان ہے؟ مارو نہیں، ماں دیا قدمہ تھلے جنت، کدے تساں پوچھا ہے باپ دی کی شان ہے؟ جی ماں دیا پیران دے تھلے جنت۔ تے ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی یا رسول اللہ ماں دی ایڈی شان ہے کہ وہ دے پیران دے تھلے جنت ہے، تے اے جے دے پیران دے تھلے جنت ہے، اے دی جنت کتے ہوئے؟ ہائے ہائے، بیبیاں تو کوئی نہیں تے بیٹیاں۔ پوچھیا اس ماں دی جنت پھر کتے وے جے دے پیران دے ہیٹ جنت ہے؟ فرمایا اس دی جنت خامن دیا پیران دے، اس دی جنت ہے۔ حضور صاحب نے فرمایا سینٹر دا دروازہ گیٹ جنت دا باہرلا، حضور نے فرمایا باپ ہے۔ کی ہے؟ باپ۔ تو اڈی مسیتے او گیٹوں نے کوئی اگے لنگڑ نہ دے تو پھر اندر کے میں آؤ؟ باپ سینٹر دا دروازہ ہے،
جے سینٹر دا دروازہ کھلے گا تے اگے جائے گا نا. حضور صاحب نے اس واسطے فرمایا میں آخری جملے نے میرے یہ نہ ہو کہ تسی اگوں احتیاط کرو بے او ضیاء صاحب نو نہ بلانا 35 منٹاں والا مولوی بلا لو. یہ رب دا کرم ہے. ویکھو ورنہ 70 سال دا بندہ اس طرح بولے آواز مارے میک پاڑ دئی. ہاں ہاں بات کیڑی کر رہے سا. باپ سینٹر دا دروازہ ہے. حضرت مولانا محمد آصف صاحب بیٹھے نے, انہوں نے پوچھو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج دی رات نو جدوں جنتی دوزخی ویکھے حضور نے فرمایا میں اکثر عورتاں نو, حضور نے بڑے دکھ نال فرمایا میں اکثر عورتاں نو ویکھیا پٹھیاں لٹکیاں سن, اس الٹیاں لٹکا دیتیاں سن. تے ام المومنین نے عرض کی یا رسول اللہ کس گناہ دے تحت؟ فرمایا اکثر شوہراں دیاں نافرمان سن. لہذا اگر ساری رات کو عبادت عورت کر دیے, تہجد گزارے, روزے رکھ دیے, نوافل فرائض ادا کر دیے, لیکن اگر اس نے خامن دی نافرمان ہے جنت نہیں جا سکتی. اگر اولاد بڑی عبادت گزارے ماں باپ دی نافرمان ہے جنت جانا تے دور دی گل ہے. حضور نے فرمایا ایسی اولاد جڑی ماں باپ دی نافرمان ہے جنت دی خوشبو بھی, حالانکہ جنت دی خوشبو اس طرح دی نہیں اے جی کئی میں جاواں تو دنگاچے نال لگے پھر دے ہوندے نے شیشی مل دے. میں آکھیا نہ مال سر پیڑ, سر نو پیڑ شروع ہو جاندی. تو جنت دی خوشبو تو پھر اصلی ہے نا, وہ دی تجال سازی کوئی نہیں. حضور نے فرمایا 500 سال دی دوری تو جنت دی خوشبو آئے گی پر ماں باپ دے نافرمان نو وہ خوشبو بھی نصیب نہیں ہوئے گی. اللہ کریم سانو سب نو ماں باپ دی خدمت فرما برداری کرنی توفیق عطا فرمائے. جنہ دے ماں باپ ٹر گئے نے انہوں سوچتے نے کی کریے اور جاؤ قبر تے ٹر جاؤ. حضور نے فرمایا ہر جمعے جو ماں باپ دی قبر تے حاضری دیندہ ہے اللہ تعالیٰ اس دے 7 دنوں دے گناہ معاف کر دے. کئی پریشان ہو جاندے نے اچھا انج معاف کر دیندہ ہے؟ نہیں, وہ تے ہنجو تیرا ایک جڑا نا وہ زمین تے بعد وی ڈگدا ہے دلوں سٹ صحیح ایک تے پہلے راضی ہو جاندہ ہے. انہوں کو پوچھن والا نہیں, انہیں کو منظوری نہیں لینی. کی خیال ہے؟ کیونکہ وہ کسی عوامی ادارے چ الیکشن لڑ کے رب نہیں بنے. رب تے ادوں ہی ہے نا جدوں شے کوئی نہیں ادوں بھی رب سی. اللہ پاک میری تہاڈی حاضری نو قبول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.